الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. قال الله تبارك وتعالى في مقام آخر: وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آلک وصحابک یا حبیب آلک واصحابک یا صلاۃ والسلام حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا نعمت اللہ. دو چار مرتبہ سارے مل کے پڑھ لو ذرا. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ. جاگ اٹھے ہیں اہل سنت، گونج اٹھا یہ نعرہ ہے: دور ہٹو اے دشمن ملت، پاکستان ہمارا ہے. جدہ جدہ تے یقین ہے نا کہ واقعی پاکستان ساڈا ہے، وہ کوشش کرنی. سارا شعر میں پڑھاں گا، تسی پاکستان سارے بولو پاکستان. ماشاءاللہ. بڑھا بیمار آستہ، باقی جوان سینے دا ٹھل لا کے مل کے بولے گا: جاگ اٹھے ہیں اہل سنت، گونج اٹھا یہ نعرہ ہے: دور ہٹو اے دشمن ملت، پاکستان ہمارا ہے، پاکستان ہمارا ہے. ہم ہیں اہل سنت، ہم نے پاکستان بنایا تھا، ہم نے ہی انگریز یہاں سے انگلستان بھگایا تھا، ہم نے ہی وہ پرچم تھاما، ہم نے ہی وہ پرچم تھاما جس پر چاند
ستارہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان دور ہٹو اے دشمن ملت پاکستان فضل حق کا نعرہ حق ہے اب تک یاد زمانے کو فضل حق کا نعرہ حق ہے اب تک یاد زمانے کو جس کا ایک فتویٰ تھا کافی افرنگ کے لرزانے کو اہل سنت کا وہ مجاہد جس سے باطل ہارا ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے پاکستان ہمارا ہے پاکستان پاکستان کو اب سب مل کر پاکستان کو اب سب مل کر پاکستان بنائیں گے قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے انشاءاللہ بابا جی تھوڑا جا ہاتھ تھوڑا ہی رکھا جا ذرا پاکستان کو اب سب مل کر پاکستان بنائیں گے قبلہ اول یعنی بیت المقدس قبلہ اول اور کشمیر سے دشمن مار بھگائیں گے دار السلام سے کفرستان کو ہم نے پھر للکارا ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان ہمارا ہے پاکستان ہمارا ہے جاگ اٹھے ہیں اہل سنت گونج اٹھا یہ نعرہ ہے دور ہٹو اے دشمن ملت پاکستان اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگوں بھائیوں میں تھوڑے سامنے قرآن مجید دی ایک آیہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ رب العالمین حق بیانی دی توفیق عطا فرمائے اور تھوانوں میں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے ہوتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عطا فرمائے حضرات گرامی آج دا دن 14 اگست ایو دن ہے جس دن اللہ تعالیٰ نے بر صغیر دے وچ رہنے والے مسلمانہ تے اپنا خاص کرم فرمایا اور انہوں ایک آزاد ریاست آزاد ملک پاکستان عطا فرمایا وطن دی محبت اے ایمان دا ایک حصہ ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے فرمایا وطن نال پیار اے ایمان دا حصہ ہے تو میں ابتدان ایک دو چیزاں پہلے ضروری سمجھنا عرض کرنی
کہ اللہ تعالیٰ نے یہ ملک سانو عطا فرمایا ہے، آکھو الحمدللہ۔ یہ مالک دا بڑا کرم ہے کہ اس مالک نے، اس خالق اور رازق نے سانو ایک سونا تے ستھرا ایک ملک عطا فرمایا ہے، سانو آزادی عطا فرمائی۔ لیکن آج دا دن 14 اگست دا یہ سانو پچھلے ایک وقت دی یاد دلواندا ہے کہ آج دا دن ہوئے جس دن اس خطے دے مسلمانوں نو اللہ تعالیٰ نے ایک آزاد ملک عطا فرمایا، جتھے آزادی دے نال نماز پڑھ سکن، روزہ رکھ سکن، اپنے دینی معاملات آزادی دے نال وہ ادا کر سکن۔ آج دے دن جس دن اللہ تعالیٰ نے مسلمانوں تے کرم فرمایا، مسلمانوں دا اس دن وچ کام کی بندا ہے، مسلمانوں تے چیز لاگو کیڑی ہے کہ اس دن وچ انہاں نوں کی کرنا چاہیے؟ موٹر سائیکلاں دے سلنسر اتروا کے تے منہاں دے اوتے رنگ کروا کے تے ڈولیاں دے اوتے پٹیاں بن کے تے بازاراں دے اندر شاں شاں کر کے موٹر سائیکل لے کے جانا، کیا اس چیز دا نام آزادی ہے؟ بولیے۔ میری گلاں ایک دو کوڑیاں ضرور ہونگیاں، لیکن سیانے آندے نے کوڑی دوائی ہمیشہ بخار لا چھڑ۔ بابا جی تھوڑی جمبٹ کھول لینا، کوڑی دوائی ہمیشہ بخار لا چھڑ دی۔ کیا اس چیز دا نام آزادی؟ کہ سلنسر اتار کے دیکھنا جتے کو بزرگ جا رہے ہیں، او دے کول سگو آ کے ریس فل دے کے او دے کولو بابا بچارہ ڈر جائے، اس چیز دا نام آزادی نہیں۔ مسلمانہ تے جڑی چیز ضروری ہوئے سی کہ آج دا دن عظیم دن ہے کہ آج دا دن دے اندر اللہ تعالیٰ نے مسلمانہ نو ایک عظیم خطہ عطا فرمایا آزادی نہ رہن واسطے۔ چاہیے دا ایسی کہ مسلمان آج دے دن باوضو ہو کے مسجد چاہ کے نہیں تے اپنے گھر دے وچی سجدہ شکر ادا کر دے، مالک تیرا شکر ہے تے سانو رہن واسطے عظیم ملک عطا فرما چڑھے۔ اے حق ہے مسلمانوں۔ لیکن یہ برعکس آج تسی دیکھ لو، اسی اپنے ضلع گجرانوالے تو چل کے آئے ہیں، دیکھا ہے شہران جو جتھو گزرے ہیں الامان والحفیظ، نوجوان لڑکے جس انداز دے نال گزر دے نے، اور پھر جڑا انہوں نے منہ دا حاشر کیتا ہے، اس چیز دا نام آزادی نہیں۔ گانے لگائے نے، یہ تے اللہ دے نال تسی اعلان جنگ کر رہے ہو۔ آؤ ایمان والے دا کی کام ہے جدو انہوں نے ملک مل جائے تے انہوں نے کی کرنا چاہیے دا اتھے رہ کے۔ اللہ دا قرآن ہے، قرآن پاک سورہ حج آیت نمبر 17، اللہ کریم قرآن مجید دے اندر کی ارشاد فرماتا ہے، گوڑیاں تو ہاتھ لا کے در ایک باری سبحان اللہ بولیے درہ، ماشاءاللہ پھر بولیے در ایک باری سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ اللہ کریم ارشاد فرمایا الذین، فرمایا او لوگ ان مکناہم فی الارض، فرمایا جدو انہوں زمین تے حکومت دے دیتی جاندی ہے، ان مکناہم فی الارض، فرمایا جدو انہوں زمین تے حکومت دے دیتی جائے، انہوں اختیار دے دیتا جائے تے او کر دے کینے، فرمایا اقاموا الصلاة، فرمایا سب تو پہلا کام اے کر دینے نماز پڑھ دینے۔ اللہ دا قرآن سسی پنو دا قصہ نہیں، ہیران جدی گل نہیں، اللہ دا قرآن سورہ حج دے اندر اللہ فرمان ہے کہ جدو انہوں حکومت دے دیتی جائے، تسلط دے دیتا جائے، اختیار دے دیتا جائے، حکومت دے دیتی جائے، فرمایا سب تو پہلا کم انہوں دا کی ہے، فرمایا اقاموا الصلاة، فرمایا سب تو پہلی چیزی اور نماز پڑھ دینے، وآتوا الزکاة،
تے زکات دین دی خاطر کہ پتہ لگ جائے زکات دینی انج نہیں کر دے اتے چنڈا لا لین کہ چلو بچ جائیں گے، انج دا کم نہیں۔ اللہ فرماتا جدوں انہاں نے اختیار دے دیتا جائے فرمایا او ڈر دے نہیں، نس دے نہیں، فرمایا نماز بھی پڑھ دے نے، زکات بھی ادا کر دے نے، نماز بھی پڑھ دے نے، زکات بھی ادا کر دے نے۔ یہ دو کم تے تیسرا کم فرمایا وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ تے فرمایا اچھائی دا حکم دین دے نے، اچھائی دا نیکی دا حکم کر دینے، وَنَهُوا عَنِ الْمُنْكَرِ تے فرمایا برے کمہ تو ڈک دینے، وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ فرمایا اللہ ہی دے واسطے سب کمہ دا انجام ہے۔ گرامی قدر حضرات جدوں اللہ تعالیٰ کسے ملک دے اندر مسلمانانو حکومت دین دے، اختیار دین دے تے انہاں دا کم کی ہن گل بڑی توجہ نال سماعت کرنی، کوئی اے نہ سمجھے شاید مولوی سیاسی گل کر دے، سیاسی نہیں اے قرآنی گل ہے۔ ایمان والےانو جدو اللہ کریم کسے چیز تے تسلط دے وے، اختیار دے وے، سب تو پہلا جڑا کم اللہ نے قرآن چ بیان فرمایا، فرمایا اقاموا الصلاۃ، فرمایا ان نماز قائم کر دینے۔ کہ میں پوچھنا چاہنا جے اللہ اختیار دے وے چاہیدہ تے ایویں نہ کہ او سب تو پہلے کسے مسجد دا سنگے بنیاد رکھے، گردوارے دا نہیں، گردوارے دا نہیں، مندر دا نہیں، کلیسا دا نہیں۔ او اگر سنگے بنیاد رکھنا چاہتا ہے تے اللہ دے گھر دا سنگے بنیاد رکھے۔ گرامی قدر حضرات اللہ کریم نے ایمان والیاں دیاں جڑیاں نشانیاں بیان کیتیاں، فرمایا جدو کسے اللہ تعالیٰ کسے نو ملک عطا کرے، تسلط دے وے، اختیار دے وے، فرمایا او نماز قائم کر دینے، او زکات دے دینے، چنگے کمہ دا حکم دے دینے تے برے کمہ تو ڈک دینے۔ گرامی قدر حضرات اللہ کریم نے جڑا سانو اے ملک سونا ملک پاکستان عطا کیتا، اے سانو انج نہیں کہ کسے پلیٹ وچ رکھ کے سانو دے دیتا گیا وے، انج دی گل نہیں۔ اگر اپنی تاریخ پڑھ رب کعبہ دی عزت دی قسم ہے، 1857 دی جدو جنگی آزادی ہوئی اس ٹائم تو لے کے اج دے دن تک مسلمان لڑ دئی آئے، مسلمان آزادی دی خاطر جنگا کر دئی آئے، مسلمان اپنا حق حاصل کرنے دی خاطر اپنیاں جانا دے نظرانے پیش کر دیا ہے۔ تنقیدہ نہیں صلاحاً عرض کرنا چاہنا وا جدو اس علاقے دے اندر بر صغیر دے اندر آکے جدو انگریزاں نے اپنا تسلط قائم کیتا، مسلمانوں اپنا غلام بنانا چاہیا، اس ٹائم اللہ کریم نے مسلمانوں دی قیادت واسطے عظیم جرنیل عطا کیتے۔ اگر اسی قرآن حدیث دا مطالعہ کریے کہ سانو پتہ لگ دے ہر دور دے اندر جدوں بھی مسلمانہ تے اوکھا ویلا آیا ہے، اللہ نے انہاں دی رہنمائی واسطے، اللہ نے انہاں دی رہبری واسطے عظیم عظیم انسان روانہ فرمائے۔ جدو کدی مسلمان اے اللہ نو منن والے جدو کسے مشکل ویلے دے وچ آئے، اگر اسی قرآن حدیث تاریخ تفسیر دا مطالعہ کریے تے سانو پتہ لگ دے جے مسلمان اوکھے ویلے وچ وقت گزار رہے ہون، اللہ کریم انہاں نو حضرت ابراہیم دی صورت وچ بندہ عطا فرما چھڑ دے، کدی جناب موسیٰ کلیم اللہ عطا فرمائے تے گرامی قدر حضرات کدی سکندر ذوالقرنین عطا فرما دیتے۔ یہ سلسلہ چل دایا جدوں بھی مسلمان پریشان ہوئے، خدا دی عزت دی قسم ہے اللہ کریم نے مسلمانہ دی رہنمائی واسطے، مسلمانہ دی قیادت واسطے عظیم عظیم ہستیاں عطا کیتیاں۔ کدی سیدنا صدیق اکبر ورگی ہستی عطا کیتی، کدی سیدنا فاروق آدم ورگی ہستی عطا کیتی تے جدوں اس پر صغیر دے مسلمانہ تے اللہ نے کرم کرنا چاہیا ہے تے قائد آدم محمد علی جناح اور علامہ محمد اقبال عطا فرمائے نے۔
انہاں دے نال نال اے تے جنہاں نو اسی اپنی زبان وچ کہنے دنیاوی بندے دنیا دار بندے لیکن رہبری تے رہنمائی واسطے آئے انہاں دے نال جنہاں نے موڈے نہ موڈا لا کے کم کیتا اللہ دے ولی بھی آئے انہاں وچ ایک ہستی دا نام محدث علی پوری پیر سید جماعت علی شاہ بھی آئے نے ہاتھ چوکے بول درہ سبحان اللہ اے عظیم ہستیاں آئیاں ایک دا نام محدث علی پوری پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالیٰ لے حضرت میاں غلام اللہ شرک پوری رحمت اللہ تعالیٰ لے پیر آفمان کی شریف حضرت پیر مہر علی شاہ گولڑوی آلہ حضرت مجدد دین و ملت مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی تے آج بھی جدہ مدار تاتالی حجویری دے مدار دے بالکل قریب بیٹھا ہے اے قاضی نموس رسالت قاضی تحریک ختم نبوت حضرت علامہ مولانا امام سید محمد احمد علی قادری رحمت اللہ تعالی جنہاں نے انہاں ہستیاں دے نال کندے نال کندہ ملا کے کم کیتا ہے گرامی قدر حضرات 1857 دی جنگی آزادی ہوئی اس ٹائم جدو انگریز ایک پاسے انگریز ایک پاسے مسلمان نے تے جنہیں سب تو پہلے اٹھ کے فتوہ دیتا آکھیا او مسلمانوں اے انگریز مسلمانہ تے حملہ آور ہو چکے نے اے مسلمانہ نو اپنا غلام بنانا چاہنے نے اسی آزاد پیدا ہوئے ہیں اسی محمد مصطفیٰ دے غلام اسی کسے سکھ ہندو دے غلام بن کے نہیں رہ سکتے اس ٹائم جس جنے نے سب تو پہلے انگریز دے خلاف فتوہ دیتا جہاد دا جن اعلان کیتا جس آکھیا انگریزان دے نال جہاد کرنا انہوں اس ملک جو کڈنا اے مسلمانہ دا فرد بن دائے جس بندے نے سب تو پہلے اے فتوہ دیتا او دا نام علامہ فضل حق خیر آبادی ہے علامہ فضل حق خیر آبادی رحمت اللہ تعالیٰ لے اے جنہ فتوہ سب تو پہلے انگریز دے خلاف دیتا اور انہ دے نال مل کے حضرت علامہ سید کفایت علی کافی رحمت اللہ تعالیٰ لے جنہ کندے نال کندہ ملا کے کم کیتا علامہ فضل حق خیر آبادی رحمت اللہ تعالیٰ لے آپ نو کالے پانی دی صدا دیتی گئی کالے پانی دی صدا خدا دی عزت دی قسم ہے اگر اسی کتب تواریخ دا مطالعہ کری جیڑا بندہ بھی اس جیل وچ گیا ہے انگریزاں نے ادھے نال حشر ایسا کیتا ہڈیاں بھی گل گئیاں ساڑھے بزرگاں دیاں کیوں گلیاں اس بات ہے کہ انہاں نے انہاں دے خلاف فتوے دیتے سن کہ انہاں نال جہاد کرنا مسلمانہ تے ضروری ہے کہ جدوں 1857 دی جنگی آزادی ہوئی گرامی قدر حضرات پھر مسلمانہ نو انگریزاں نے مارنا شروع کیتا اتنے ظالم انگریز سن کہ توپاں دے اگے بن کے ساڑھے علماء نو گولیاں دے نال قتل کیتا گیا شہید کیتا گیا ساڑھے علماء وچو جنہاں نو شہید کیتا گیا بڑی لمبی فریستے ایک ہستی دا میں نام عرض کرنا چاہنا ایک بندے دی مخبری دے نال جدو اس جنے نو گرفتار کیتا اے جنا بھی معمولی نہیں جنا معمولی نہیں نسل رسول ہے نسل رسول ہے سید زادہ ہے حضرت علامہ سید کفایت علی کافی رحمت اللہ تعالیٰ لے آپ نو جدو لے کے جا رہے نے پھانسی دے پھندے ول انج ہاتھ کڑیاں لگیاں انگریز لے کے جا رہے ہیں اے سید دادا جدو پھانسی دے پھندے ول جا رہے ہیں سامنے جدو پھانسی دا پھندہ ویکھیا ہے سید دادے دیاں اکھاں بچ آنسو جاری ہو گئے سید دادے دیاں اکھاں بچ آنسو جاری ہوئے کسی آکیا اے سید کفایت علی کافی اے موت دا سامنے سامان نظر آئے پھانسی دا پھندہ نظر آیا تارو پہ آئے فرمایا تھوڑی نگاہ صرف ایسے پھندے نو تک دی پئیے میں بے کھنڈیاں سامنے میرے مصطفیٰ کھلوتے ہوئے نے
میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے تے حضور نے فرمایا کفایت علی کی پھانسی دے پھندے نو ویکھ کے روندا پیا ہے تے میں عرض کیتی سونیا پھانسی دے پھندے نو ویکھ کے نہیں روندا پیا میں تے اس وجہ تو رو رہا کاش تے مینوں پتہ ہوندا کہ جدوں میں پھانسی دے پھندے تے آواں گا تے تھوڑی زیارت ہوئے گی آقا میں تے بڑی دیر پہلے دا یہ تھے آ چکیا ہوندا سادے بزرگ تے اتنی ہمت والے سن اتنی جرت اور استقامت والے سن تے ادھر اللہ دے ولی سید کفایت علی چل دے جا رہے ہیں تے نال زبان تے کی جا رہی ہے نعت پڑھ دیتی کہندے نے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا حضرات گرامی 1857 تو کم شروع ہویا سلسلہ چلیا ایک جماعت بن گئے ایک جماعت بنی نام ہے کانگریس کی نام ہے کانگریس یہ پورے ہندوستانیاں دی مشترکہ جماعت سی اس جماعت دے اندر مسلمان بھی آ گئے سکھ بھی آ گئے ہندو بھی آ گئے انہوں نے کہا جی اے جماعت اگے چل کے کم کرے گی کانگریس بڑے بڑے وڈے بندے اس جماعت دے اندر شامل ہو گئے جدو اس جماعت دے اندر بندے شامل ہوئے کچھ جڑے اللہ دے ولی سن دور دی نگاہ رکھن والے انہوں نے مسلمانوں نو آکھیا یاد رکھو اس جماعت تو تھانوں کوئی فائدہ نہیں دے ہونا اس جماعت تو تھانوں کوئی فائدہ نہیں دے ہونا کیونکہ اے جماعت جدوں بھی فائدہ دے گی کافرانوں ہی دے گی اور پھر انجی ہویا 1905 دے اندر جدو بنگال تقسیم ہو گیا پھر مسلمانوں بھی پتہ لگ گیا بلکہ ایک بڑا وڈا جنہوں قائد تسلیم کر دے سن سر سید احمد خان انہیں بھی جدوں اے مندر ویکھیا آندھا واقعی بھی ٹھیک آندھے سن اے جماعت کانگریس یقیناً ہندوانوں ہی فائدہ دے گی وقت گزردا رہا سلسلہ چلدا رہا ایک بندہ نام علامہ محمد اقبال جان دے علامہ اقبال نو کلندر لاہوری توجہ نہ سنیا جائے دساں پاکستان کی میں بنے ہیں ایویں نہیں کسے پلیٹ چراکے سانو دے دیتا پاکستان بنے ہیں کی میں سننا علامہ محمد اقبال رحمت اللہ تعالیٰ لے اپنے گھروں چلے سفر کر دیاں لاہور دے شہر دے اندر راوی دے کنڈے تے اللہ دے ولی داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ لے آپ دے مدار مقدس دے قریب آ کے بیٹھے علامہ محمد اقبال انج ہاتھ بننے قدمہ والے پاسی علامہ اقبال بیٹھے نے بیٹھیاں علامہ اقبال نے ایک خواب ویکھیا تسی چوتھی پنجویں بھی پڑھیا ہوئے گا کہ پاکستان بنانے دا خواب علامہ محمد اقبال نے ویکھیا سی پر کدی بیلیاں کلو پوچھیں خواب ویکھیا کتھے سی ہاں پوچھیں علامہ اقبال خواب ویکھیا کتھے سی ایک دو تین نہیں کئی کتاب اندر میں وکھا سکنا بلکہ انگریز ایک عورت مورخ انگریز اس نے اپنی کتاب میں لکھیا آندھی پاکستان کو بنانے کا خواب علامہ محمد اقبال نے اللہ کے ایک بہت بڑے ولی حضرت سید علی حجویری کے مزار پہ دیکھا داتا علی حجویری دے مزار تے بیٹھ کے علامہ محمد اقبال نے خواب ویکھیا
خواب اے سی کہ مسلمانہ واسطے ایک علیحدہ ریاست ہونی چاہیے، علیحدہ ریاست ہونی چاہیے، دل وچ تمنا سی کہ مسلمانہ واسطے علیحدہ ایک وطن ہونا چاہیے، علیحدہ ملک ہونا چاہیے۔ مسلمان مل دیا ہے، تحریکاں چل دیا رہی ہیں۔ علامہ محمد اقبال اور انہاں دے نال ایک بندہ ہور، ایک کتاب میرے کو لے زیارت نبی بحالت بیداری، زیارت نبی بحالت بیداری، لکھن والا بندہ دیوبندی، نام دا عبد المجید صدیقی ایڈوکیٹ۔ اس کتاب دا صفحہ نمبر 104، اس کتاب دا سب تو آخری واقعہ ہے، اس کے اندر اس بات میں لکھ دے کہنے نے دو بندیاں دا ذکر کیتا، علامہ محمد اقبال اور علامہ لیاقت علی خان صاحب، دو بندیاں دا توجہ ہے سارے ہیں دی بھائی، سبحان اللہ تے بولو در ایک باری پیار دے نال۔ اے دوہاں بندیاں کوشش کی تھی کہ مسلمانہ دی ترجمانی کرنا تے ایک زیادہ پڑھیا لکھیا بندہ بھی ہونا چاہیے، پڑھیا لکھیا بھی وہ بھی آوے جڑا مسلمانہ دی قیادت کرے۔ اس بندے دا نام ہے قائد اعظم محمد علی، بولیے محمد علی۔ یہ چوتھی پنجی دی کتاباں بھی تسی پڑھیا بھی، قائد اعظم محمد علی جناح نے ابتدائی تعلیم کراچی میں حاصل کی، پھر اعلیٰ تعلیم حاصل کرنے کے لیے انگلستان چلے گئے۔ یہ پڑھیا جن بولو تو صحیح، پڑھیا جن ہن ٹرتے گیا اتھے تے وکالت کر دے سن، پڑھ بھی لیا تے وکالت بھی اتھے شروع کی تھی۔ پھر پاکستان جب واپس کیویں آئے اس ملک وچ آ کے اس نو سلسلے نو چلایا کیویں، اس کتاب دے اندر بڑا دلچسپ واقعہ لکھدا ہے۔ کہندے نے اللہ قائد اعظم محمد علی جناح رحمت اللہ تعالی علیہ، آپ دا ایک دوست ایک دن قائد اعظم دے قریب آیا، آ کے ویکھدا کیے قائد اعظم محمد علی جناح انج بیٹھے ہوئے نے، یار نے آ کے سلام کیتا تے کہنے لگا جناب کی گل ہے، بڑے چپ چپ بیٹھے ہوئے ہو؟ قائد اعظم محمد علی جناح نے فرمایا میں سوچنے ہوں بندے کچھ گلاں کر دینے آندے نے کہ محمد علی جناح نو انگلستان وچوں لے آن والا علامہ محمد اقبال ہے، کچھ کہندے نے انگلستان وچوں اس علاقے وچ لے کے آن والے دا نام لیاقت علی خان ہے۔ قائد اعظم بولے انہاں دا بھی کچھ حصہ ہے وے، لیکن حقیقت وچ کچھ ہور سی، انہاں دوہاں بندیاں دا بھی ایتھے لیاون وچ کوئی نہ کوئی کردار ہے وے، لیکن حقیقت وچ کچھ ہو رہے۔ قائد اعظم دا سنگی یار بولیا آندا اے محمد علی جناح دسو نا او حکمت کی ہے، او وجہ کی ہے، او کیڑی چیز ہے جڑی تھانوں اس بر صغیر وچ واپس لے کے آئی؟ قائد اعظم محمد علی جناح کہندے نے او یارا سن میں انگلستان دے اندر اپنے گھر وچ لیٹے آیا سا، اکھاں میریاں بند سن، میں ستا پیا سا، اچانک آہٹ دی آواز آئی ہے، کسے دے کھڑکھٹاہٹ دی آواز آئی، آندہ جدوں کسے دی کھڑکھٹاہٹ دی آواز آئی میں ایک قدم اٹھیا، چار چفیرے نظر ماری ہے، ویکھیا کوئی بھی معاملہ نہیں، سب کچھ اپنی جگہ تے بالکل ٹھیک ٹھاک پہ ہے۔ آندہ نے تسلی کر کے میں پھر اپنے بستر تے لیٹ گیا، تھوڑی دیر تو بعد پھر اومی آہٹ دی آواز آئی، لیکن پہلی دی بنسبت آہٹ زیادہ ہے۔ آندہ نے میں پھر اٹھیا، اٹھ کے میں دروازہ کھولیا ہے، دروازہ کھول کے میں سین وچ نظر ماری، ہر پاسے معاملہ ٹھیک، پوری تسلی کر کے قائد اعظم محمد علی جناح کہنے نے میں اپنے بستر تے آ کے پھر لیٹیا ہوں۔ آندے نے جدوں میں آ کے پھر لیٹیا تے پھر کہنے نے تیسری باری پہلی دو دی بنسبت بھی زیادہ آہٹ زیادہ آواز، آندے نے جدوں میں اٹھیا ہوں تے جدوں تیسری اس آہٹ دے نال میری اکھ کھلی تے میں
ویکھنا کیاں میرے پورے کمرے دے اندر ایک عجیب ہی خوشبو عجیب ہی نورانیت ہے آندے نے انج محسوس ہو رہا سی جویں میرے کمرے دے اندر کوئی بندہ موجود ہے آندے نے میں ہن چونکہ انگلستان وچ رہندا سا تے سارے اوتھے انگریز سن انگریزی بولنے والے آندے نے میں سوچیا شاید کوئی میرا یار سجن ساتھی میرے کمرے وچ آ گئے آندا میں انگریزی چ انما ہو آر یو مقصد ہے میں پوچھنا کون ہے تو نظر تے مینوں نہیں سی آ رہا مینوں محسوس ہویا کہ جویں میرے کمرے وچ کوئی موجود ہے آندے نے میں پوچھیا ہو آر یو تم کون ہو آندے نے جدوں میں اس سوال کیتا تے اگوں اے دے جواب آئی آئی ایم یور پرافٹ محمد I am your prophet Muhammad peace be upon him آواز آئی او محمد علی جنا اوے پریشان نہ ہو جیسے نبی دا کلمہ پڑھنا ہے میں تیرا نبی محمد کریم آیا ہویا میں تیرا نبی محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آیا I have come to order you to leave for India guide Muslim there in their freedom moment I am with you finally you will emerge successful inshallah کہنے نے جدوں میں پوچھیا تسی کون ہو اگوں آواز آئی او محمد علی جنا میں تیرا نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم او محمد علی جنا تو ایتھے ستا پہ آئے اٹھ جلدی کر ہندوستان چل اوتھوں دے مسلمانانو تیری ضرورت ہے اللہ تیرے ہاتھ دے مسلمانانو ایک ملک عطا کر چھڑے گا I am with you finally you will emerge فرمایا اے محمد علی جنا فکر کرن دی ضرورت نہیں I am with you میں تیرے نالا تے اللہ قائد اعظم محمد علی جنا کہنے نے او یارو بظاہر لیون وچ تے علامہ اقبال تے لیاقت علی خان دا کردار ہے پر حقیقت پوچھ دیو میں اپنی مرضی نال نہیں آیا آمینہ دے لال ڈیوٹی لائی ہوئی ایتھے بھیجن وچ اللہ نبیاں دے امام نے میری ڈیوٹی لگائی ہن اگے سنی جدو قائد اعظم محمد علی جنا اس خطے وچ آئے پاکستان کیسے بنا پاکستان کیویں بنیا ہے قائد اعظم محمد علی جنا جدو ایتھے تشریف لے کے آئے تے مسلماناں نے انہاں نو اپنا رہبر من لیا اپنا قائد من لیا تے اس ٹائم 3 دسمبر 1906 دے اندر ڈھاکہ شہر دے اندر ڈھاکہ دے اندر شام دا ویلا ہے ایک کانفرنس او دے اجلاس دے اندر ایک قرارداد پیش کیتی گئی قرارداد کی سی اوہ اگر انہاں نے کانگریس جماعت بنائی ہے کہ ایک کانگریس صرف ہندوؤں دی حمایت کر دی ہے سانو مسلمانوں اپنی ایک علیحدہ جماعت بنانی چاہیے پھر طے پایا ساریاں جماعتاں چھڑ دیو اسی مسلمان رل کے مسلم لیگ بنا لینے اسی مسلم لیگ بنا لینے ہن پی ٹی آئی والا کوئی ناراض نہ ہو جائے پی پی والا کہ میں اج دی مسلم لیگ دی گل نہیں کردا ادوں دی گل کرنا جدو سارے برے صغیر دے مسلماناں نے رل کے مسلم لیگ بنائی سی کیا اسی اپنی علیحدہ جماعت تشکیل دینے جماعت بن گئی مسلم لیگ مسلم بولیے ذرا مسلم لیگ بن گئی جدو مسلم لیگ مسلمانہ دی علیحدہ جماعت بن گئی پورے برے صغیر دے وچوں دنیا دار طبقہ بھی شامل ہون لگ پہ علماء بھی آگئے سبحان اللہ تھوڑا جا بولتا مولویاں دے ناتے بول علماء بھی آئے پنجاب دے وچوں توجہ پنجاب وچوں اس پورے پنجاب وچوں جن نے سب تو پہلے کھڑے ہوں کے اعلان کیتا کہ میں مسلم لیگ دا ساتھ دیاں گا او دا نام سید محمد احمد قادری جامعہ حزب الاحناف لاہور والے انہوں نے آکھیا میں ساتھ دیاں گا جدو آپ اٹھے
صوبہ سرحد دے وچوں حضرت پیر محمد امین الحسنات عرف پیر صاحب مانکی شریف آپ نے فرمایا اے صوبہ سرحد دی نمائندگی میں کرانگا پورے سرحد دے علاقے دے اندر مسلم لیگ نو میں متعارف کراوانگا پھر وقت گزر دا رہا راول پنڈی دے اندر ایک جلسہ ہویا مولانا شوکت علی خان کھڑے ہو گئے جدو مولانا شوکت علی خان اٹھ کے کھڑے ہوئے اس جلسے وچ 12,000 دا اجتماع سی 12,000 بندے علماء مشائخ عوام موجود 12,000 دا اجتماع مولانا لیاقت علی خان اٹھے آکھن لگے ہے 12,000 دے مجمع وچوں کوئی بندہ اٹھ کے جڑا آکھے کہ میں اپنی جان خدا دے راہ وچ قربان کرانگا ہے کوئی اس 12,000 دے مجمع وچ کھڑا ہو کے اعلان کرنے والا ہن سنیا جے 12,000 دے مجمع وچ جدوں لیاقت علی خان نے آکھیا کون جڑا اپنی جان خدا دے راہ وچ قربان کرے گا اس 12,000 دے اجتماع وچ جنہیں کھڑیاں ہو کے آکھیا میں اپنی جان نو خدا دے رستے وچ قربان کرانگا ایک سید زادہ حضرت پیر سید جماعت علی شاہ محدث علی پوری اٹھ کے کھڑے ہو پیر سید جماعت علی شاہ آج لوگ کہتے ہیں جی ہمارے بزرگوں نے یہ کردار ادا کیے جی ہمارے بزرگوں نے یہ کردار ادا کیے میں کہا تھوڑے بزرگ تو ہاڑے بزرگاں نے تے آکھیا سی او ماں نے لال ہی نہیں جمعیا جڑا پاکستان دی پے بھی بنا سکے تو آڑے بزرگاں تے اے آکھیا سی مسلم لیگ نو ووٹ دین والے سوران دی اولاد نے میں کہا اپنے بڑیاں دا جے تارو پوچھنا چاہنا ہے کڈ کے وے کتاباں اپنیاں بیگانیوں میں جڑے دوست مطالعہ کرنے دا شوق رکھ دے میں ایک کتاب دا نام دس دینا مارکیٹ چو لے کے پڑھ لینا مخالفین پاکستان لکھن والے مناظر اسلام حضرت علامہ ابو الحامد محمد ضیاء اللہ قادری رحمت اللہ علیہ سیالکوٹ دی سرزمین تے رہنے والا عظیم سنیہ دا عالم دین انہاں دی کتاب پڑھ کے بیکھ لینا مخالفین پاکستان پتہ لگ جائے گا پاکستان بنان دی حمایت وچ کیڑا سی کہ پاکستان دے مخالفت وچ کیڑا بندہ سی جدو پیر سید جماعت علی شاہ صاحب نے فرمایا میں اپنی جان خدا دے رستے وچ قربان کرانگا تے اس ٹائم پیر سید جماعت علی شاہ صاحب ایک روایت دے پیش نظر 1,00,000 مرید سی ایک روایت دے پیش نظر 1,00,000 مرید سی تے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری نے فرمایا سنو میرے مریدو او میرا مرید ہی نہیں جڑا مسلم لیگ نو ووٹ نہ دے وے جی کیوں فرمایا اسی پاکستان بنانا چاہنے ہیں اسی پاکستان بنانا چاہنے ساڑھے بزرگاں تے انج کردار ادا کیتا ہے اپنے مریدان والا خط لکھے وقت گزریا کانفرنساں ہوندیاں رہیاں جلسے جلوس ہوندے رہے سری نگر دے اندر حضور امیر ملت دا ایک مرید او دے گھر دے اندر دعوت دا اہتمام ہے امیر ملت پیر سید جماعت علی شاہ صاحب بھی بیٹھے کہ آپ دے سامنے قائد اعظم محمد علی جناح بھی بیٹھے سبحان اللہ وہ اجت میں شروع کرنا تقریر دے جگہ ہونی جاگے اجت ابتدائی عشق ہے روتا ہے کیا آگے آگے دیکھیے ہوتا ہے کیا تو میں دسن دیا بھی کیویں بنیا ایک پاسے امیر ملت ایک پاسے قائد اعظم محمد علی جناح دو میں بیٹھے تو قائد اعظم محمد علی جناح رحمت اللہ تعالیٰ لے آپ دے ہاتھ وچ 2 پرچم ایک سبز پرچم ایک سفید پرچم پیر سید جماعت علی شاہ صاحب نے انج 2 میں پرچم اگے کیتے فرمایا اے سبز پرچم اساں مسلمانہ دا ہے اے سبز پرچم اساں مسلمانہ دا ہے اے سفید ایک کافران دا ہے
پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا اس کانگریس نو چھڑ دیو سب اس پرچم دے تھلے جمع ہو جاؤ پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بھی بڑا کردار ادا کیتا پھر گرامی قدر حضرات اگر اسی کتب تواریخ دا مطالعہ کریے پھر ایک ویلا ایسا بھی آیا جدو ہندوستان دے اندر بنارس دے اندر ایک کانفرنس ہوئی جدا نام سی سنی کانفرنس او دا نام بنارس کانفرنس تے نا مشہور ہے اس کانفرنس دے اندر 5000 علماء تے مشائخ کٹھے ہوئے 1 2 3 4 100 نہیں 5000 علماء اور مشائخ اکٹھے ہوئے حساب لو امیر ملت دے کلے پیر دے مرید 1 لاکھ نے تو جتے 5000 پیر ہون انہاں دے مرید کتھے کو تک جاندے ہون گے متفقہ طور پر کیا بھی گل سنو اے ساڑی کمیٹی بنی ساڑی جماعت بنی ساڑی تنظیم بنی ملک چاندے ہوتے آ جاؤ اس پرچم تھلے جمع ہو جاؤ کئی علاقیاں دے اندر کانفرنساں دا اہتمام کیتا گیا شرکپور شریف دی سرزمین ادھر والے آواز کاٹ آئی ہے محبت نہ بولیے ذرا کوئی سبحان اللہ شرکپور شریف دی سرزمین دے اندر حضرت میاں غلام اللہ صاحب شرکپوری رحمت اللہ تعالیٰ علیہ اللہ حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ دے بھائی جان آپ نے کانفرنس کروا کے اپنے عزیز و اقربا اپنے مریدین نو کٹھیاں کیتا کٹھیاں کر کے فرمایا اے قائد اعظم محمد علی جناح اسی تھوڑا ساتھ دیاں گے اسی تھوڑے نالا گرامی قدر حضرات اے مسلمانہ دیاں کابشاں تے محنتاں رنگ لائیاں پھر ایک ویلا آیا جدو 3 مارچ 1940 لاہور منٹو پارک 3 مارچ 1900 بولیے پچھلے سال یوٹیوب تے ویکھیا ایک اوتھے پھردا پیا سی منزل آ جاؤ دے کولوں کسے نے او صحافی نے پوچھا نا کہ یہ 3 مارچ نو کی ہے انہوں نے کہا جی پتہ نہیں میں تو دن چھٹی تے سا کھڑا بھی ہوتے ہوئے 23 مارچ دا دن ہے اے بھی نہیں پتا 23 مارچ نو ہویا کی سی 23 مارچ 1940 لاہور منٹو پارک والا کی ہے پتا جتھے بڑا سارا مینار نہیں بنیا اب مینار پاکستان دی قرارداد منظور ہوئی سی الحمدللہ قرارداد منظور ہوئی مسلمانہ نعرہ ماریا آندھنے پاکستان کا مطلب کیا اچھا ویسے میں بڑا پریشان اپنی ساتھ تسی ٹی وی ویکھ لو جڑا بھی چینل کھول کے بیٹھ لو اس چینل دے اتے بہ کے مختلف قسم دے تجزیے ہو رہے ہیں یہ بھی نہیں ہونا چاہیے یہ بھی نہیں ہونا چاہیے وہ بھی نہیں پریڈ دکھائی جا رہی ہے کڑیاں سراں تو دوپٹے اترے منڈیاں نے انہیں کچھیاں پائیاں تے شرٹاں انہیں پائیاں تے منہ بطوریاں تے بل بطوریاں ارے کی بنایا ہے چہریاں دے ڈیزائن بگڑے کی 14 اگست منایا جا رہا ہے پر کدی اے بھی ویکھے اے پاکستان بنیا کس واسطے سی انہوں بنایا کس واسطے گیا پاکستان دی بنیاد کس چیز تے رکھی پاکستان دی بنیاد کس چیز تے رکھی توجہ ہے سارے ابھی 2 قومی نظریہ کتنا بولیے ذرا کتنا 2 قومی نظریہ اور اس 2 قومی نظریہ دی بنیاد بزرگان دین نے رکھی سی نہ فرمایا ہندوستان دے اندر 2 قوم آباد نے ایک مسلمان ایک ہندو ایک کدی کٹھے نہیں رہ سکتے وجہ ہے کہ مسلمان گانو ذبح کر دے ہندو گانو اپنا گاؤ ماتا کہندہ ہے
تے جدو کسے دے خدا نو ذبح کرنا دسو اتھے امن رہ سکتا ہے؟ فرمایا دو قوماں کدی کٹھیاں نہیں رہ سکتیاں، لہذا علیحدہ علیحدہ وطن ہونا چاہیے ہے۔ تے مسلمانوں نے پھر نعرہ ماریا پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ قانون ریاست کیا ہوگا؟ قانون ریاست کیا ہوگا؟ بولیے ذرا قانون ریاست کیا ہوگا؟ ڈاکٹر صاحب تو کول کول آ رہے ہیں، بس خالی نہ ٹر جان، اینا وال بھی خصوصی طور دے تھوڑی دی توجہ فرمانا۔ 23 مارچ 1940 قرارداد منظور ہو گئی کہ جی پاکستان انشاءاللہ بنے گا۔ کی فرمایا؟ ہولی ہولی بولو ذرا، بنتے گیا ہی گئی ہوں نواں پاکستان پتہ نہیں کدو بننا ہے، بارہ بولتے دیو پاکستان بن کے رہے گا۔ انہوں نے کیا جی قرارداد منظور ہو گئی انشاءاللہ بنے گا بھی۔ سلسلہ چل رہا، وقت گزردا رہا، پاکستان دا نام جس بندے نے تجویز کیتا، پاکستان دا نام جس بندے تجویز کیتا او دا نام ہے چودھری رحمت علی۔ پاکستان دا نام تجویز کرنے والے بندے دا نام ہے رحمت علی، رحمت علی چودھری رحمت علی۔ گرامی قدر حضرات، سلسلہ چل رہا، پھر ایک ویلا ایسا بھی آ گیا جدو پاکستان بن گیا۔ جدو پاکستان بنیا، جناب علامہ مبشر صاحب گل سننے والی جے، جدو ملک بن گیا تے بندیاں نے قائد اعظم محمد علی جناح نو جا کے آکھیا، آندے نے اے محمد علی جناح بڑا چنگا کیتا ہی، مسلماناں دیاں نسلاں بچا کے رکھ دیتیاں نی، عظیم ملک بنا دیتا ہی، ایک علیحدہ مسلماناں نو خطہ لے کے دے دیتا ہے۔ قائد اعظم محمد علی جناح نے جدوں اس بندے دا جملہ سنیا، فرمایا ایک پاکستان میں محمد علی جناح نے نہیں بنایا، جی کنے بنایا ہے؟ فرمایا آج دا نہیں بنیا، آج تو کئی 100 سال پہلا ایک بابا جدو غزنی وچ ٹریا سی، نکی جی گنڈی سر تے رکھ کے ٹریا سی، تے پیراں وچ لکڑی دیاں کھڑاواں پا کے، تے عام جا لباس سے بے تن کر کے سفر کر دیاں جنہیں آ کے لاہور راوی دے کنڈے تے بے کے ڈیرا لایا سی۔ اے تے ملک اودوں ہی داتا علی حجویری نے بنا چھڑیا سی۔ فرمایا ایدی بنیاد داتا علی حجویری نے رکھ چھڑی سی۔ فرمایا اسی تے بس اس نو لے کے اگے چلنے آ۔ گرامی قدر حضرات، جدو ملک پاکستان بن گیا، جدو پاکستان بن گیا، جدو پاکستان بن گیا، پاکستان جدو بن گیا تے مسلمان پاکستان دے وچ رہن والے، اس خطے وچ رہن والے، انہاں نے خوشی دا اظہار کیتا۔ ہندوستان وچ جڑے مسلمان رہندے سن، انہاں آکھیا اسی اس علاقے بھی جا کے رہواں گے جتھے آزادی ہوئے گی، جتھے اسی سکھ دا ساہ لے سکاں گے۔ ایک روایت پیش نظر تقریباً 2 کروڑ مسلمانہ نے 2 کروڑ مسلمانہ نے ادھر ہجرت کی تھی تے پاکستان دے اندر آئے۔ سجنا اے پوچھ اونا بابیانو جڑے ادھر ہجرت کر کے آئے، اونا اپنی اکھاں نال پاکستان بنن دا منظر ویکھے، اونا بیبیانو پوچھنا جنہاں اپنی جوان بچیاں کیا بچیو عزت بچانی جتے دریاواں وچ چھالا مار دیو، اپنی ناموس بچانی تے کنویاں وچ چھالا مار دیو۔ خدا دی عزت دی قسم ہے، میں اپنے دادا جی کو سنے ہو، کیونکہ میرے دادا جی ہجرت کر کے ہندوستان وچ پاکستان وچ آئے۔ فرماندے نے جدو ہندوستان وچ ہجرت کر کے اسی پاکستان آئے ہوں، آندے نے اساں رستے دے اندر کئیاں سکھاں دا مقابلہ کیتا۔ او سکھ کتھے بیندے سن مسلماناں دے چند گھر آباد نے، چند مسلماناں دے خیمے نصب نے، سکھ آ کے مسلماناں نو کٹ بٹ دیندے سن، انہاں دے جسماں دے ٹکڑے کر دیندے سن۔ آ کے جتھے ویکھنا چند مسلمان بیٹھے نے کہ ایتھے بچیاں دی تعداد زیادہ ہے، سکھ تلواراں دے زور تے آ کے کہندے سن جلدی کرو اپنیاں بچیاں ساڈے حوالے کر دیو، ورنہ اسی تھانوں سب نو ذبح کر چھڑاں گے، قتل کر چھڑاں گے۔ خدا دی عزت دی قسم ہے، اونا بابیاں تے اونا بیبیاں کولوں پوچھ جڑے ادھروں ہجرت کر کے آئے، جنہاں اپنی اکھاں
دے نال اپنے پتراں نو ذبح ہوندیاں ویکھیا، اپنے بھراواں نو ذبح ہوندیاں ویکھیا، اپنیاں بچیاں نو دریاواں وچ چھالاں ماردیاں ویکھیا۔ خدا دی عزت دی قسم ہے اج او مسلمان جیڑا اپنے مکان دی چھت تے ڈبے رکھ کے سپیکر لا کے گانے چلا کے آندا ہے ہم پاکستان کی خوشی منا رہے ہیں۔ میں کیا نکمیاں تو کی خوشی منانا پہ ہے؟ یقیناً او نہ تو پوچھ جنہ اپنیاں جانہ دے نظرانے دے کے اے ملک حاصل کیتا ہے، ایڈا آسانی نالے ملک نہیں ملیا۔ اس ملک دی اے بنیاداں دے وچ کئیاں ماواں دے خون لگے ہوئے نے، کئیاں بیٹیاں دیاں جانہ دے نظرانے پیش کیتے گئے نے، کئیاں پترہ نے اپنیاں جانہ دے نظرانے پیش کیتے نے، پھر جا کے اے ملک پاکستان مارز وجود دے اندر آئے۔ کرامی قدر حضرات، اے ملک بنایا بھی اللہ دے ولیاں سی، بچان گے بھی اللہ دے ولی ہوئی۔ اس ملک نو بنایا بھی اللہ دے ولیاں اور بچان گے بھی انشاءاللہ اللہ دے بولیے بولیے پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ محمد الرسول اللہ۔ دستور ریاست کیا ہوگا؟ اولیاء اللہ کا ہے فیضان پاکستان پاکستان، اولیاء اللہ کا ہے فیضان، تیری جان میری جان۔ جنہ دی جان پاکستان ہے انہاں نو کہنا پینا ہے تیری جان میری جان، دل دل پاکستان، جان جان پاکستان کا مطلب کیا؟ گرامی قدر حضرات، ملک پاکستان اللہ تعالیٰ دا بہت بڑا ساڑھے تے فضل ہے کہ اللہ پاک نے سانو عظیم ملک عطا کیتا ہے۔ ہر نعمت ساڑھے ملک اچھ موجود ہے الحمدللہ۔ سونا ساڑھے ملک اچھ، بہترین پینے واسطے پانی ساڑھے ملک دے اندر، کئی ملکان دے اندر تے پینے واسطے پانی بھی نہیں اچھا الحمدللہ۔ نمک ساڑھے کو لوں جے پویں اسی 3 روپے من ویچ دئیے، کیوں جی؟ ساڑھے کو الحمدللہ ہر نعمت موجود ہے ساڑھے ملک دے اندر۔ پاکستان دے اندر اللہ پاک نے ملک تو سانو عطا کیتا، لیکن یاد رکھنا گھر بھی ادو ہی وسدا ہے جدو گھر والے سارے سیدھے ہو کے چلن۔ تے جے گھر دے وچ 10 بندے ہون نا، انہاں 10 وچوں 2 غدار ہو جان، گھر دیاں گلاں باہر جا کے دسن لگ پین تے پھر کام چلدا۔ ہن پاکستان دے غداراں دا نام دس دیاں، اے قادیانی پاکستان دے سب تو بڑے غدار نے۔ ادھر بندے چپ بیٹھے ہو کی گل خیر تے ہیں، کوئی پریشانی تے نہیں؟ پاکستان دے سب تو بڑے غدار انہاں دا نام قادیانی کی ہے؟ سارے بولو نا یار۔ وہ دی وجہ اسی حکومت اگے بھی مطالبہ کرانگے کہ جنیاں اونچیاں پوسٹاں نے نا فوج دے اندر ہون یا کسے محکمے دے اندر بھی ہون، او تو قادیانیاں نو لایا جائے۔ وہ دی وجہ ہے وے جدو کسے اچھے رینک تے بیٹھا ہی غدار ہوئے گا دے تو اچھائی دی توقع کیتی جا سکتی، تو جدو نچلی سطح تو لے کے اتلی سطح تک سب محب وطن ہونگے تو انشاءاللہ پھر سطح ہی خیران ہے۔ ایک بات یاد رکھنا، چنیوٹ دے نال ہی اگے وے ربوہ کی ہے؟ ربوہ اوتھے انہوں نے کوئی ہاسپٹل وغیرہ بھی بنایا ہے، اور اے یہود و نصارہ اور کفار انہاں دی شروع تو لے کے پہلے دن تو انہاں دے کول جڑا سب تو بڑا جڑا انہاں دے کول مسلمانوں نو ورگلان واسطے جڑی چیز ہے نا وہ پیسہ، لالچ دین گے، بچیاں دے رشتے دین گے، دولت دا لالچ دین گے۔ تو کئی سیدھے سادے جڑے بیچارے حالات دے تنگ ہوندے نے وہ انہاں دے چانسے وچ آ بھی جاندے نے، کوئی ٹھیک ہے یار وہ چھڈو جی مولویاں دے جھگڑے وہ پھر پیسے لے کے یا ڈنمارک دا ویزا لے کے یا لندن دا کسی ملک دا ویزا لے کے چلے جانا۔
لیکن یاد رکھی یہ پیسے تے پتہ نہیں تینوں سکون دین یا نہ دین، پر سکون حقیقی سکون پوچھنا تے محمد مصطفیٰ دی غلامی ویچی ہے، حضور دی غلامی دے اندر ہی۔ اے میرا پیغام گھراں دے اندر جڑیاں ماما پہنا تشریف فرمانا جا کے انہوں نے بھی دسنا۔ عموماً آج کل سلسلہ چلیا ہوتے ہاسپیٹل ہے، وہ جڑیاں عورتاں بے اولاد ہوندی ہیں نا، جنہاں کو اولاد نہیں ہوندی، وہ پھر چونکہ میڈیا جڈا بھی 2020 ہے نا جی، یہ بڑا سائنسی دور ہے تے بڑا ترقی یافتہ دور ہے، میڈیا جڈا بھی تیز ہے نا، پر بیبیاں دے میڈیا نالوں تیز نہیں، حقیقت بات یہ میڈیا بہت تیز ہے۔ وہ ایک بی بی نو پتہ لگ جائے انہیں دوسری نو دسنا ہے میں اوتھے گئی سا ربوے، اوتھے ڈاکٹر صاحب انہوں کو میں دوائی لئی، تو انہیں پھر پورے محلے یہ بات نو اگے ریفر کرنا ہے، وہ پھر پورے علاقے وچ پھر سارے پاس۔ یاد رکھنا قطعاً اپنیاں ماواں بہناں بیٹیاں نو ربوے نہ آپ جاؤ نہ اپنیاں ماواں بیٹیاں نو لے کے جاؤ۔ کیوں؟ اتھے جدو تسی لے کے جاؤ گے پہلے نمبر تے وہ آکھن گے جی اے دوائی فری ہے جی، اے فری ہے جی، تے بندہ ایک باری جائے گا، پھر 2 باری جائے گا، 3 باری، حتیٰ کہ جدو ویکھ لیں گے نا بھئی یہ پاڑا لگ گیا ہے، انہوں ہولی ہولی تو انہوں اپنے وال کرنے دی کوشش کریں گے۔ ایک بندہ بھی ادھر چڑھ گیا سمجھو پورے ٹبر دا بیڑا غرق ہو گیا، پورا خاندان تباہ ہو جائے گا۔ اس واسطے وہ مرتے ایک نہ ایک دن جانا ہی ہے، جی اتھوں دوائی لے آؤ گے پھر بھی 2 سال بعد بھی تے مرنا ہی ہے، تے بندہ دل وچ محبت مصطفیٰ لے کے مر جائے گا۔ جانا تے ہے ہی ایک نہ ایک دن، دل وچ سرکار علیہ السلام دی محبت لے کے جائے تے کوئی بات نہیں، انشاءاللہ ایتھے بھی پلا تے قبر حشر دے اندر بھی پلا۔ لہذا قطعاً طور دے ربوے نہ آپ جاؤ نہ اپنے کسے دوست احباب نو لے کے جاؤ۔